صدر محفل جناب رانا طارق جاوید صاحب کا لکھا ہوا بڑا خوبصورت کلام۔ رنگ اور نور کی، رنگ اور نور کی برسات پہ سبحان اللہ۔ رنگ اور نور کی برسات پہ سبحان اللہ۔ اریب الحسن جو کلام ساڈیاں سماعتاں تک پہنچا رہے نیں، اے آئی دے ساڈے پردھان جناب جاوید طارق رانا صاحب، ایہہ اوہناں دا لکھیا ہویا کلام ہے۔ ذرا سننا جناب اریب الحسن صاحب۔ میں وی دسیا سی۔ چلو میں وی دسنا۔ رنگ اور نور کی برسات پہ سبحان اللہ۔ رنگ اور نور کی برسات پہ سبحان اللہ، بات کی ہو تو ہر بات پہ سبحان اللہ، بات کی ہو تو ہر بات پہ سبحان اللہ۔ میں نے یثرب کو تیرے نام سے جوڑا آقا، اور فرشتوں نے کہا نعت پہ سبحان اللہ، اور فرشتوں نے کہا نعت پہ سبحان اللہ۔ اور بڑا خوبصورت شعر کہ جس کے دامن میں ہے معراج کی نسبت کا غرور، جس کے دامن میں ہے معراج کی نسبت کا غرور، عوج کی رات ہے اور رات پہ سبحان اللہ، عوج کی رات ہے اور رات پہ سبحان اللہ۔ اور میں نے قسمت کو تیرے نام سے جوڑا آقا، اور پھر بعد کے حالات پہ سبحان اللہ، اور پھر بعد کے حالات پہ سبحان اللہ۔ رنگ نور کی برسات پہ سبحان اللہ۔ میں نے قسمت کو تیرے نام سے جوڑا آقا، اور پھر بعد کے حالات پہ سبحان اللہ، اور پھر بعد کے۔ مدنی صاحب، کہ ہر شے کائنات دی اک پاسے، آقا تیری نالین دا مل کوئی نہیں۔ ہر شے کائنات دی اک پاسے، آقا تیری نالین دا مل کوئی نہیں۔ ہاجرہ، آسیہ، مریم، سبحان اللہ، پر جنت دی سین دا مل کوئی نہیں۔ تے کربل وچ رہی او بھائی وال بن کے کربل وچ رہی، جیہڑی بھائی وال بن کے، اوس دکھی بھین دا مل کوئی نہیں۔ او جنے نیزے تے سیف قرآن پڑھیا، اوس قاری حسین دا مل کوئی نہیں۔ جی محبتاں، کیا خوبصورت لوگ، کیا خوبصورت پڑھیا۔ تے مشاعرہ شروع کرن توں پہلے جی دو تن منقبت دے شعر نیں سلام دے کہ پھلاں دے ہوندیاں سوندیاں وی، رانا صاحب، پھلاں دے ہوندیاں سوندیاں وی کیوں توت بکین دی گل کریے۔ او جیہدے باجھ گزارا نہیں ہونا، اوہدے در تے رہن دی گل کریے۔ راشد امام صاحب، کہ جیہدے باجھ گزارا نہیں ہونا، اوہدے در تے رہن دی گل کریے۔ اتوں چک ہاں غین دے نقطے نوں، آ عشق دے عین دی گل کریے۔ اتوں چک چا غین دے نقطے نوں، آ عشق دے عین دی گل کریے۔ کریے ذکر اویس دے دنداں دا، دکھ ہس کے سہن دی گل کریے۔ قربان اسلام دے محسن توں، لجپال حسین دی گل کریے۔ اوئے اکھاں نیویاں کر میں ذکر کراں، آ جنت دی سین دی گل کریے۔ اکھاں نیویاں کر میں ذکر کراں، جنت دی سین دی گل کریے۔ بی بی زینب دی کی شان لکھاں، کیتے دین تے دین دی گل کریے۔ فاتح خیبر تیریاں کیا باتاں، آؤ خندق حنین دی گل کریے۔ جیہڑا ہادی اے امت ساری دا، وارث کونین دی گل کریے۔ او جنہاں وچ مزاغ دا سرمہ اے، من موہنے نین دی گل کریے۔ جی مشاعرہ شروع کرنے آں۔ میرے پہلے شاعر جناب عمران عزیز صاحب جی، انہاں اگے ریکویسٹ ہے کہ او سٹیج تے آ کے اپنا سانوں کلام، عمران عزیز جی۔ دوہڑا ہے کہ میرا دل ہا شیر دے دل وانگوں، میرا دل ہا شیر دے دل وانگوں، ہن ککھ وی کھڑکے ڈر لگدا ہے۔ واہ واہ۔ ہن ککھ وی کھڑکے ڈر لگدا ہے، تے انج پھسی ہے جان ہنیریاں وچ، جے بدل وی کڑکے ڈر لگدا ہے۔ جے بدل وی کڑکے ڈر لگدا ہے، تے میری کھوکھلا خواہش دے پر ڈکھدے، جے اکھ وی پھڑکے ڈر لگدا ہے۔ نہ یار عمران نوں دے جھڑکاں، مینوں بال وی دڑکے ڈر لگدا ہے۔ نہ یار عمران نوں دے جھڑکاں، مینوں بال وی دڑکے ڈر لگدا ہے۔ اک غزل ہے کہ خبرے کنے ونڈاں پائیاں وضو نماز اذاناں وچ۔ خبرے کنے ونڈاں پائیاں وضو نماز اذاناں وچ۔ پیندیاں پیندیاں وتھاں پئیاں اج دیاں انساناں وچ۔ پیندیاں پیندیاں وتھاں پئیاں اج دیاں انساناں وچ۔ آزادی دے معنے خبرے بدل گئے نیں، کی دساں۔ آزادی دے معنے خبرے بدل گئے نیں، کی دساں۔ اندروں بوہے ماریاں ہویاں آوے خوف مکاناں وچ۔ واہ، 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 واہ۔ آزادی دے معنے خبرے بدل گئے نیں، کی دساں۔ اندروں بوہے ماریاں ہویاں آوے خوف مکاناں وچ۔ تے ہن وی حاکم دین زکوٰتاں اپنی کڑماں چاری نوں۔ ہن وی حاکم دین زکوٰتاں اپنی کڑماں چاری نوں۔ کدی تے اینا فرق ہوندا سی نوکر تے سلطاناں وچ۔ کدی تے اینا فرق ہوندا سی نوکر تے سلطاناں وچ۔ تے ہل پنجالی چھڈ کے کل نوں ہتھ چ کاسے ہوون گے۔ ہل پنجالی چھڈ کے کل نوں ہتھ چ کاسے ہوون گے۔ گوڑھا پیار سلوک نہ ہویا جے مزدور کساناں وچ۔ جی، شعر ہے کہ ادھی صدی دے بعد وی انگلش ساڈے سر توں لتھی نہیں۔ ادھی صدی دے بعد وی انگلش ساڈے سر توں لتھی نہیں۔ ماں بولی نوں کیوں نہیں ملدی اچی تھاں زباناں وچ؟ ماں بولی نوں کیوں نہیں ملدی اچی تھاں زباناں وچ؟ اس ترقی کھا چھڈی اے طاقت کل غذاواں دی۔ اس ترقی کھا چھڈی اے طاقت کل غذاواں دی۔ پچھلی روح رحمت نہیں دسدی اج دیاں پہلواناں وچ۔ جی، مقطع ہے جی کہ سجنا میرے پنڈ چ میرا لگدا نہ کوئی جانو سی۔ سجنا میرے پنڈ چ میرا لگدا نہ کوئی جانو سی، تیرے پیار نے شامل کیتا ہے عمران تیرا پردھاناں وچ۔ جی، اک ہور غزل، دو شعر پڑھنے۔ دن دہاڑے جس طرح ساڈے دل دا چوگا پھولیا ماہی۔ دن دہاڑے جس طرح ساڈے دل دا چوگا پھولیا ماہی، اکھیں ویکھ کے چگدا، اکھیں ویکھ کے چگا بھجدا، جان کے میں نہیں بولیا ماہی۔ اکھیں ویکھ کے چگا بھجدا، جان کے میں نہیں بولیا ماہی۔ تے ساڈا سب کجھ لٹ کے تینوں اپنی تھاویں چا ہونا ہے۔ ساڈا سب کجھ لٹ کے تینوں اپنی تھاویں چا ہونا ہے۔ ساڈا وی ایہہ خواب سی تیتھوں آپ لٹیواں گھولیا ماہی۔ رب دا ناں ای، اپنے والاں نوں ہن اپنے وس چ کر لے۔ رب دا ناں ای، اپنے والاں نوں ہن اپنے وس چ کر لے۔ سورج اکھاں کھولدا نہیں جدوں دا جوڑا کھولیا ماہی، جدوں دا جوڑا کھولیا ماہی۔ جناب، اک مقطع صرف کہ کندھاں پھڑ کے جے نہ ٹردا، توں ای دس فیر کی کردا میں۔ کندھاں پھڑ کے جے نہ ٹردا، توں ای دس فیر کی کردا میں۔ جپھے وچ عمران نوں لے کے تیری یاد مدھولیا ماہی۔ غزل دی طرف دو شعر، فیر اجازت۔ سوچاں دے اسماناں اتے، سوچاں دے اسماناں اتے ڈگ پینا جد جانا۔ سوچاں دے اسماناں اتے ڈگ پینا جد جانا اتے۔ تے ساڈی عزت نالوں سجنا، ساڈی عزت نالوں سجنا تینوں ایہہ زمانہ اتے۔ تے مر جاندے نیں سکے اتے، مر جاندے نیں سکے اتے، ہائے افسوس ایماناں اتے، ہائے افسوس ایماناں اتے۔ تے لوکی فصلاں گڈدے پئے نیں۔ شبیر صاحب، لوکی فصلاں گڈدے پئے نیں اج کل قبرستاناں اتے۔ تے قسمیں سانوں چا نیں سجنا، قسمیں سانوں چا نیں سجنا، چھت مکان مکاناں اتے، چھت مکان مکاناں اتے۔ مقطع ہے جی کہ اک دن آنا اے عمران، اک دن آنا اے عمران، ساڈا ناں زباناں اتے، ساڈا ناں زباناں اتے۔ عمران عزیز واسطے ڈھیر ساریاں تاڑیاں جی۔ تے بڑا خوبصورت کلام تساں نوازیا۔ تے میرے اگلے شاعر تعلق شوری چٹھے نال، بہت خوبصورت شاعر، اور اوہ توں ودھ کدھرے انسان، بڑے محبتی انسان، ایہناں کول رات گزاری ہے جی۔ انسان بڑے کمال نیں۔ میری مراد جناب احسان سیال صاحب جی، اوہناں واسطے ڈھیر ساریاں تاڑیاں جی۔ جی سیال صاحب، مشاعرہ پڑھو، ماشاءاللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رضوان کامل صاحب، تہاڈی نذر جوڑا ہے۔ چنگا شاعر تے چنگا بیلی تے شاعر وی ہا چنگا، گیا چنگا ساتھ نبھا ساقی۔ نہیں ہر نوں انج نصیب ہوندا جیویں گئے نام کما ساقی۔ گل خلق پیار دی جے کریے، گل خلق پیار دی جے کریے، گئے رج کے سبق پڑھا ساقی۔ صدقہ نبی دی آل دا جائے جنت، ایہہ کردا احسان دعا ساقی۔ رکھے وال برابر وتھ جیہڑا بیلی اوہ لجپال نہیں ہوندا۔ رکھے وال برابر وتھ جیہڑا بیلی اوہ لجپال نہیں ہوندا۔ سئے وانگ منافق نال ہووے، رکھیں یاد اوہ نال نہیں ہوندا۔ تے ہوندا فضل ہمیشہ رب دا اے، اپنا قطعاً کمال نہیں ہوندا۔ ہووے نظر احسان تے دسدا اے، کدی رے جیہا دال نہیں ہوندا۔ زندگی میرے حال تے ہس پئی، یعنی اپنی چال تے ہس پئی۔ زندگی میرے حال تے ہس پئی۔ زندگی میرے حال تے ہس پئی، یعنی اپنی چال تے ہس پئی۔ اک پنچھی آزاد دے اتے سٹ کے اپنا جال تے ہس پئی۔ اپنے اندر گال کے مینوں اپنے کرم کمال تے ہس پئی۔ تے رسے یار تے نچنا پوندا اے، دے کے سبق دھمال تے ہس پئی۔ تے سمیں دے تھپڑاں کیتا ہویا، ویکھیا منہ جد لال تے ہس پئی۔ تے کیویں زلیخا منزل پائی سی، دے کے مینوں مثال تے ہس پئی۔ سادھو سائیں دے وانگ احسان، ویکھے کھلرے وال تے ہس پئی۔ دکھاں نال ہنڈائی اے زندگی، قسمت انج بنائی اے زندگی۔ ربا تیری دنیا اتے دتی پا دہائی اے زندگی۔ موت دی رسی گل چ پا کے ماڑیاں خوب منائی اے زندگی۔ تے اک صورت نے آ کے میری ستی ہوئی جگائی اے زندگی۔ اپنے اندر وڑ کے ویکھو، قسمیں ڈھیر تباہی اے زندگی۔ تے زندگی دا کی مطلب یارو، فرضاں کان بنائی اے زندگی۔ تے سسی، سوہنی، مجنوں، رانجھے، ٹھیک احسان ستائی اے زندگی۔ سسی، سوہنی، مجنوں، رانجھے، ٹھیک احسان ستائی اے زندگی۔ والسلام۔ یار سیال صاحب، کیا بات ہے بھائی! سیال صاحب واسطے ڈھیر ساریاں تاڑیاں یار، کیا بات ہے، کیا خوبصورت مشاعرہ پڑھیا ہے، واہ۔ اگلے سٹیج تے آؤن گے ننھے مہمان، ننھے شاعر اور جناب رضوان کامل صاحب دے صاحبزادے اور میرے بھتیجے جناب عثمان احمد کامل۔ عثمان کامل، رافع کامل، علی رافع کامل۔ بچے واسطے بھرپور تالیاں۔ ایہہ شاعر دا پتر اے، ماشاءاللہ۔ ادھر ایس سٹیج تے، پورے اعتماد نال، ہاں۔ جیہنوں شیر خدا دا آہندے ہن، اوہ شیر عمران دا جایا اے، جیہدی نسل نے کامل سر دے کے خالق دا دین بچایا اے۔ واہ واہ، واہ واہ۔ میں ملاں عقل توں کم لیندا، ایہنوں کئی واری سمجھایا اے۔ اوہنوں کافر آہنا کم ظرفا، جیہنے عقد رسول پڑھایا۔ آہا، سبحان اللہ، جیو رافع۔ علی رافع۔ مل گئی اے نسبت پنج تن دی۔ آہا۔ کیتا کرم ربِ لولاک اے، پاکاں دے پاک دوارے دا جبریل وی بنیا چاک اے۔ واہ۔ تے کیویں پنج تن پاک دی شان دساں، اوہ پست ویندا ادراک اے۔ میں کامل ناں دا ای کامل ہاں، ہن کامل پنج تن پاک۔ ہائے، سبحان اللہ، جیو کامل۔ واہ واہ بھائی کامل۔ اگلے میرے ننھے پروگرام دے اس حصے دا جناب، اوہناں واسطے بھرپور تالیاں کہ کل اوہناں دا، اج اوہناں نوں حوصلہ دیاں گے، کل نوں ماشاءاللہ دنیا دے اتے اپنا نام پیدا کرن گے۔ شاہ نواز عبداللہ، شاہ نور عبداللہ۔ جی ماشاءاللہ جی، احسان مرزا صاحب دے بیٹے، بھرپور تالیاں یار۔ شاہ نور۔ ایتھے بیٹا، ایتھے۔ السلام علیکم۔ I seek protection in Allah from Satan, the rejected one. In the name of Allah, who is the most gracious and most merciful. کیا غزل کہوں گا میں، کیا غزل کہوں گا میں، یہ تو جنگ کا زمانہ ہے۔ تو اس لیے آج آپ کو میں کوئی نظم سناؤں گا، غزل نہیں سناؤں گا۔ اچھا۔ تو عرض کیا ہے کہ لگتا ہے ہمارا دور آنے والا ہے، لگتا ہے ہمارا دور آنے والا ہے، محمود بن کر بت شکن آنے والا ہے۔ جب ہوتے ہیں کمزور تبھی جیتتے ہیں، جب ہوتے ہیں کمزور تبھی جیتتے ہیں، لگتا ہے کہ وہ تیز جہاز آنے والا ہے۔ واہ واہ بھائی، اچھا۔ واہ واہ، کیا اور یقین ہے مجھے، اور یقین ہے مجھے کہ ہم جیتتے ہی چلے جائیں گے۔ اور یقین ہے مجھے کہ ہم جیتتے ہی چلے جائیں گے۔ سنا ہے کوئی عاشق علی آنے والا ہے۔ واہ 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 واہ، جیو بچیا، جیو، او جیو، تیری خیر ہووے۔ واہ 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 واہ۔ اور سر، ہیں میر جعفر بھی بہت، اور سر، ہیں میر جعفر بھی بہت، میر صادق بھی بہت، مگر وہ نہیں جانتے کہ حرف کن آنے والا ہے۔ آہا، آہا، آہا۔ اور آخری شعر ہے، اس کا مقطع کہ اے نور، تخلص میرا نور ہے، شاہ نور نام ہے تو نور تخلص۔ اے نور، پیغام پاکستان مانگتے ہیں مجھ سے لوگ۔ اے نور، پیغام پاکستان مانگتے ہیں مجھ سے لوگ۔ انہیں بتاؤ، نبی کنڈ سے ٹھنڈی ہوا آنے والی ہے۔ واہ واہ بھائی، واہ واہ بھائی، بہت اعلیٰ۔ شاہ نور، کیا بات ہے، واہ واہ۔ ایک شعر آخر پہ، لاسٹ۔ جی جی، پڑھو، پڑھو، بسم اللہ۔ ڈرنا اور گھبرانا مجھے زیب نہیں دیتا، ڈرنا اور گھبرانا مجھے زیب نہیں دیتا، سنا ہے کسی دور میں ٹیپو بھی رہا ہوں۔ ہائے ہائے، ہائے ہائے، واہ واہ، واہ واہ، واہ مرزا صاحب، واہ، جیندا رہو۔ شاہ نور عبداللہ مرزا صاحب واسطے بہت بھرپور تالیاں جی۔ ماشاءاللہ، بچے the confidence جیہڑا ہے جی، کیا بات ہے مرزا صاحب۔ سب توں پہلے بندہ ناچیز دی طرفوں سب نوں السلام علیکم۔ اور صاحب صدر دی اجازت دے نال اپنی حاضری دا آغاز کرنا جی۔ کہ ہے ساری سوہنا، ہے ساری سوہنا اوہدیاں، پر زلفاں دی اپنی شان اے۔ ہے ساری سوہنا اوہدیاں، پر زلفاں دی اپنی شان اے۔ کرے ذکر کوئی اوہدے مکھڑے دا، تازہ ہو ویندا ایمان اے۔ تے خود آپ رضا پئے یوسف آکھن، توں ای سوہنیاں دا سلطان اے۔ لب کھول لون تے انج لگدا اے جویں کھلیا پاک قرآن اے۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ لب کھول لون تے انج لگدا اے جویں کھلیا پاک قرآن اے۔ کہ رب پاک علی دیاں پتراں نوں دتا رتبہ ڈھیر بلند اے۔ حیدر دے پاک گھرانے دا ممنون اور غیرت مند اے۔ تے کراں ذکر رضا میں پنجتن دا، مینوں امل اے ڈھیر پسند اے۔ او قیمتی شخص اے پاکاں دی، جیہڑا نوکری وچ پابند اے۔ او قیمتی شخص اے پاکاں دی، جیہڑا نوکری وچ پابند اے۔ اور دوہڑا کہ 100 کوہ تائیں نظر جو جاندی ہے، 100 کوہ تائیں نظر جو جاندی ہے، حبدار نوں کیوں نہ تکیا۔ 100 کوہ تائیں نظر جو جاندی ہے، حبدار نوں کیوں نہ تکیا۔ جدوں یار شفاواں ونڈیاں جے، بیمار نوں کیوں نہ۔ تے افسوس رضا نوں اس گل دا، خوددار نوں کیوں نہ تکیا۔ میرے سر تے وار کرن لگیاں، دستار نوں کیوں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ میرے سر تے وار کرن لگیاں، دستار نوں کیوں نہ تکیا۔ تے اج ویر نے ویری ویراں دے، کیویں آکھاں وقت مثالی اے۔ اج ویر نے ویری ویراں دے، کیویں آکھاں وقت مثالی اے۔ بھرے تاج محل نے نفرت دے، الفت دی کوٹھی خالی۔ تے سہ سر تے ہین رضا لگدے، او تیری کملیا خام خیالی اے۔ مر جائیے تے دفنا چھڈدن، بس اتنی کو لج۔ مر جائیے تے دفنا چھڈدن، بس اتنی کو لجپالی اے۔ کہ گل صاف ڈسا، میرے گل وچوں کدوں ہجر دا پولا پھاہ کرسیں؟ گل صاف ڈسا، میرے گل وچوں کدوں ہجر دا پولا پھاہ کرسیں؟ میرے پیار پریت دی منزل دا ہموار کدوں تئیں راہ کرسیں؟ تے شک پوندا اے لاپروائیاں وچ، مجبور دی عمر تباہ کرسیں۔ ڈھل جاؤ آ دیگر زندگی دی، سوکھا کدن رضا دا ساہ کرسیں؟ ڈھل جاؤ آ دیگر زندگی دی، سوکھا کدن رضا دا ساہ کرسیں؟ واہ، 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 کیا بات ہے! مشاعرہ پڑھ چھڑی سنو، کیا بات ہے! واہ، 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 کیا بات ہے علی رضا۔ خالق دی تصویر حسنین دے بابا نے، خالق دی تصویر حسنین دے بابا نے، کل پیراں دے پیر حسنین دے بابا نے۔ بعد نبی دے ناصر کوئی نہ آیا اے، جنج صاحب توقیر حسنین دے بابا نے۔ پنجابی زبان دے کامیاں چوں پایا رتبہ تے اچا نام ساقی۔ روزی سُرے بے سُرے کما رہے نیں، پڑھ پڑھ کے تیرا کلام ساقی۔ پنجابی زبان دے کامیاں چوں پایا رتبہ تے اچا نام ساقی۔ روزی سُرے بے سُرے کما رہے نیں، پڑھ پڑھ کے تیرا کلام ساقی۔ اہل بیت دے نال پیار کر کے پایا جگ توں وکھ مقام ساقی۔ ناصر یار کردار دے خوبصورت، پنج تن دے ہان غلام ساقی۔ کیتے قول قرار نبھا، ہو جاویں تے پیار نبھا۔ کیتے قول قرار نبھا، ہو جاویں تے پیار نبھا۔ توں توں دے تکرار نوں چھڈ، زندگی آ دن چار نبھا۔ توں توں دے تکرار نوں چھڈ، زندگی آ دن چار نبھا۔ سنگیاں دا سنگ جھلیا سن، جیڈا ای دشوار نبھا۔ اوئے دے بدلے کرنی جی، اوکھی اے ایہہ کار نبھا۔ پھل دی راکھی کردا کردا، جاندا زندگی خوار نبھا۔ جیہڑا تیرے ذمے ازلوں، پورا اوہ کردار نبھا۔ توں لائیاں سن ناصر آپے، ہن لائیاں نوں یار نبھا۔ کیتے قول قرار نبھا، ہو جاویں تے پیار نبھا۔ سب توں پہلے سارے آؤن والے دوستاں، مہماناں نوں بزم ساقی ولوں، ساقی دیاں پتراں ولوں، ساقی دیاں شاگرداں ولوں ساریاں دوستاں نوں خوش آمدید، ویلکم، جی آیاں نوں۔ جیہڑے ساقی صاحب توں بعد وی سانوں یاد رکھدے نیں، ساڈے نال پیار کردے نیں، ساڈے نال محبتاں کردے نیں، میں ساریاں دوستاں اوہناں دا بہت شکریہ ادا کرنا۔ خاص طور سیف اللہ باجوہ صاحب اور ساقی صاحب دے ساریاں پتراں نوں میں سلیوٹ پیش کرنا واں کہ ساڈے استاداں دے پتر اج وی ساڈے وچ نیں تے استاداں دی کمی محسوس نہیں ہون دیندے۔ کمی اوہناں دی پوری تے کوئی نہیں کر سکدا، لیکن خوشبوئے ساقی اگر ساڈے وچ ہووے تے سانوں تسکین ضرور آؤندی ہے۔ آقا میں ناں دا عادل ہاں، تسی عدل کریندے پئے ہو۔ آقا میں ناں دا عادل ہاں، تسی عدل کریندے پئے ہو۔ لکھاں نعتاں میں سرکار دیاں، تسی لفظ بھجیندے پئے ہو۔ ہے نعت بہانہ بخشش دا، تسی کرم کریندے پئے ہو۔ وچ محشر نشر نہ ہو جاواں، ہر منظر ویہندے پئے ہو۔ تیرا حسن جمال کمال سی تے تیرا پیار سی بوہڑ دی چھاں ورگا۔ تیرا حسن جمال کمال سی تے تیرا پیار سی بوہڑ دی چھاں ورگا۔ توں پیار پریت دی مورتی سیں، تیرا روپ سی بالکل ماں ورگا۔ میخانے دی رونق سی آپ ساقی، نالے آپ سی اپنے ناں ورگا۔ عادل جگ دا حسن سی اک پاسے، ساقی کلا سی سارے جہاں ورگا۔ واہ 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 واہ، اک لائن ہے، فیر پڑھ دوبارہ یار، واہ واہ۔ تیرا حسن جمال کمال سی تے تیرا پیار سی بوہڑ دی چھاں ورگا۔ توں پیار پریت دی مورتی سیں، تیرا پیار سی بالکل ماں ورگا۔ میخانے دی رونق سی آپ ساقی، نالے آپ سی اپنے ناں ورگا۔ عادل جگ دا حسن سی اک پاسے، ساقی کلا سی سارے جہاں ورگا۔ ساقی کلا سی سارے جہاں ورگا۔ واہ واہ، کمال ہے۔ Thank you جی، بہت مہربانی۔ اردو بولی چنگی اے، پر میں یار پنجابی دا، اردو لکھن والے مائنڈ نہ کرے۔ اردو بولی چنگی اے، پر میں آں یار پنجابی دا۔ میریاں نسلاں بھل نہ جاون ہار سنگار پنجابی دا۔ تے پنج دریاواں دی ایہہ دھرتی، سوہنا دیس پنجاب میرا۔ پنج دریاواں دی ایہہ دھرتی، سوہنا دیس پنجاب میرا۔ بلھے وانگوں گھنگرو بنھ تے ڈنکا مار پنجابی دا۔ تے واجاں مارنا پتن چناں تے بہہ کے ہیر دے خالق نوں۔ واجاں مارنا پتن چناں تے بہہ کے ہیر دے خالق نوں۔ آ جا وارث عشق دیا تے روپ سنوار پنجابی دا۔ احمد کھرل تے دلہ بھٹی۔ احمد کھرل تے دلہ بھٹی۔ سورمے سوہنی دھرتی دے۔ احمد کھرل تے دلہ بھٹی، سورمے سوہنی دھرتی دے۔ ویکھ فرنگی نس جاندے سن، سن للکار پنجابی دا۔ تے سانجھیاں عزتاں، سانجھے دارے، ریت پنجاب دی دھرتی دی۔ سانجھیاں عزتاں، سانجھے دارے، ریت پنجاب دی دھرتی دی۔ عادل کی مثال دیاں میں، واہ کردار پنجابی دا۔ واہ واہ بھائی، واہ واہ یار، تاڑیاں مار چھڈ یار، کی ہو گیا؟ آپ بھی جگ رہے ہیں۔ شکریہ جی۔ پھلاں تے سرداری چاہنا، خوشبوآں نال یاری چاہنا۔ پھلاں تے سرداری چاہنا، خوشبوآں نال یاری چاہنا۔ ایہہ جیون تے دکھ دی نذر اے، سکھ میں اگلی واری چاہنا۔ ایہہ جیون تے دکھ دی نذر اے، سکھ میں اگلی واری چاہنا۔ تے میں ککی بھوری سپنی، دکھناں وچ پٹاری چاہنا۔ تیرے ہتھ 100 واری وکیاں، ہن کوئی ہور وپاری چاہنا۔ بھاویں دھون جھکا دے میری، سر تے پگڑی بھاری چاہنا۔ تے سورج دی دھپ جھلی بیٹھاں، ہن تے چن نال یاری چاہنا۔ سورج دی دھپ جھلی بیٹھاں، ہن تے چن نال یاری چاہنا۔ ہیرے، میں کوئی رانجھا تھوڑا، ہیرے، میں کوئی رانجھا تھوڑا، نوکری نہیں سرداری چاہنا۔ ہیرے، میں کوئی رانجھا تھوڑا، نوکری نہیں سرداری چاہنا۔ تے سارے ٹبر حج تے جانا اے، سارے ٹبر حج تے جانا اے، خرچہ وی سرکاری چاہنا۔ سارے ٹبر حج تے جانا اے، خرچہ وی سرکاری چاہنا۔ سارے ٹبر حج تے جانا اے، خرچہ وی سرکاری چاہنا۔ عادل، میں ہن قید نہیں رہنا، پنجرا کھول اڈاری چاہنا۔ بہت شکریہ۔ درود لکھنا میں مرتضیٰ تے، تے نالے ڈھیروں سلام لکھنا۔ درود لکھنا میں مرتضیٰ تے، تے نالے ڈھیروں سلام لکھنا۔ میں سارے نبیاں دے نالوں اچا مصطفیٰ دا مقام لکھنا۔ مینوں کوئی آکھے جے اک لفظ وچ ساری دنیا نوں لکھ وکھا چا، میں چا کے پینسل عقیدت دے نال سوہنے مدنی دا نام لکھنا۔ جی، غزل دے چرچے۔ سوہنی لائی جھٹی اے، عشقاں تینوں چھٹی اے۔ سوہنی لائی جھٹی اے، عشقاں تینوں چھٹی اے۔ بن کے عشقاں چوکیدار، بن کے عشقاں چوکیدار، دل دی نگری لٹی اے۔ تے پیر پیر تے دینا دھوکے، مرزا صاحب، پیر پیر تے دینا دھوکے، اوئے تینوں کیندی گٹی اے؟ پیر پیر تے دینا دھوکے، تینوں کیندی گٹی اے؟ تے باجوہ صاحب، روح تک لہنساں کیوں نہ پیون، روح تک لہنساں کیوں نہ پیون، کنڈ سجناں نے کٹی اے۔ تے تینوں دانی میں کی کہنا اے، تینوں دانی میں کی کہنا اے، جا میں رب تے سٹی اے۔ تینوں دانی میں کی کہنا اے، جا میں رب تے سٹی اے۔ تے اوکھا پیندا اے چھڈ نہ دیواں، اوکھا پیندا اے چھڈ نہ دیواں، اوہنوں دل چوں کڈھ نہ دیواں۔ اوکھا پیندا اے چھڈ نہ دیواں، اوہنوں دل چوں کڈھ نہ دیواں۔ گل دا پھاہ پیا بندا اے، گل دا پھاہ پیا بندا اے، رسا پیار دا وڈھ نہ دیواں۔ گل دا پھاہ پیا بندا اے، رسا پیار دا وڈھ نہ دیواں۔ تے پھل صبراں دا مٹھا ہوندا اے، پھل صبراں دا مٹھا ہوندا اے، میں وی بی ایہہ گڈ نہ دیواں۔ پھل صبراں دا مٹھا ہوندا اے، میں وی بی ایہہ گڈ نہ دیواں۔ تے باجوہ صاحب، وچھڑ کے اس توں مر جاواں گا، وچھڑ کے اس توں مر جاواں گا، وہم ایہہ دل چوں کڈھ نہ دیواں۔ تے مینوں شک اے بولوں نہیں۔ تے ساڈی نسل دا شیوہ سر دینا، سنگتاں توں سر صرفایا ای نہیں۔ تے حق سچ تے ڈٹ کے کھڑ گئے آں، جتھے رکھیا اے پیر اوتھوں چایا ای نہیں۔ تے اکو رب دی ذات دا ڈر دانی، او دوجا خوف تے ذہن اچ آیا ای نہیں۔ او بنے بھیڑ تے سجن نوں کن دیویے، ساڈے وڈیاں سبق پڑھایا ای نہیں۔ تے چڑھے چیتر رکھ مرنڈ لویے، مڑ جیٹھ اچ دیندا سائے نہیں۔ چڑھے چیتر رکھ مرنڈ لویے، مڑ جیٹھ اچ دیندا سائے نہیں۔ تے پگاں سر تے رہیاں نیں جد توڑی، دھیاں سر توں اتلے لائے نہیں۔ تے انجے وانگوں پیو دی عزت دے سرعام جنازے چائے نہیں۔ تے کیہڑے دوش نیں دانی دھیاں دے، جدوں پیویں بھرم بچائے نہیں۔ تے باجوہ صاحب دے قدماں چ دوہڑا رکھنا کہ جیہڑا رہ گیا سی استاداں توں، اوہ سبق پڑھایا اے غربت۔ جیہڑا رہ گیا سی استاداں توں، سبق پڑھایا غربت۔ کیہڑا سجن تے کیہڑا دشمن اے، مینوں فرق وکھایا غربت۔ تے کئی پکھاں تے بیلی کنڈ کر گئے، جداں نام زمایا غربت۔ تے اینوں دانی ماڑی کیوں آکھاں، سوہنا وقت نبھایا غربت۔ جی آخری دوہڑا مرزا صاحب دی نذر کرنا کہ مل مل دی چادر اتے پھل سٹ کے میں سیج نوں خوب سجایا۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ مل مل دی چادر اتے پھل سٹ کے میں سیج نوں خوب سجایا اے، تے ہتھ نپ کے دلبر جانی دا او سیج تے آن بٹھایا اے۔ تے اوندے مکھ توں پردہ زلفاں دا میں ہتھ دے نال ہٹایا اے۔ او ایڈی کتھے قسمت دانی دی، میں تے رات دا خواب سنایا اے۔ جی شکریہ۔ واہ واہ۔ عدنان ملہی واسطے جناب بھرپور تالیاں۔ بڑا خوبصورت انداز دوہڑے دا اور بڑیاں خوبصورت کلام۔ میرے اگلے شاعر جناب غلام عباس تبسم صاحب جی۔ غلام عباس تبسم، بہت وڈے وڈے شاعر، ایہناں واسطے جی بھرپور تالیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلانا میں؟ ٹھیک ہے جناب۔ میں شکر گزار ہوں اپنے بھائی چوہدری محمد زمان طارق صاحب کا، چوہدری امام الحق بابرا صاحب کا، کہ انہوں نے مجھے خدمت کا موقع دیا ہے۔ کامل بھائی نے مجھے خود نہیں کہا۔ دکھ لگتا ہے اس بات کا، چلو کوئی بات نہیں ہے۔ تو میرے بڑے ہی پیارے، میری بزم کے پرانے دوست، عزت مآب جناب محترم رانا طارق جاوید صاحب۔ کیا کہنے ہیں ان کے، جلدی سے دو چار اشعار۔ عید کے دن بھی میں اکیلا رہا، ہر کوئی ہر کسی سے ملتا رہا۔ عید کے دن بھی میں اکیلا رہا، ہر کوئی ہر کسی سے ملتا رہا۔ عید کے دن بھی میں اکیلا رہا۔ تیری خاطر میں نے اسے چھوڑا۔ تیری خاطر میں نے اسے چھوڑا، تو نہ میرا رہا، وہ میرا رہا۔ عید کے دن بھی میں اکیلا رہا۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات۔ مجھ کو تجھ سے یہی تو شکوہ ہے۔ مجھ کو تجھ سے یہی تو شکوہ ہے، میری میت اٹھی تو سوتا رہا۔ مجھ کو تجھ سے یہی تو شکوہ ہے، میری میت اٹھی تو سوتا رہا۔ عید کے دن بھی میں اکیلا رہا۔ ہر کوئی ہر کسی سے ملتا رہا۔ عید کے دن بھی میں اکیلا رہا۔ دھوپ میں سائبان دیتا ہے، نام حیدر امان دیتا ہے یا علی، ورد لب رہے کہ یہ ورد، یا علی، ورد لب رہے کہ یہ ورد ہم کو جینے کا مان دیتا ہے۔ یا علی، ورد لب رہے کہ یہ ورد ہم کو جینے کا مان دیتا ہے۔ اور اس کے زیر اثر ہے شمسی نظام، اس کے زیر اثر ہے شمسی نظام، جو بلالی اذان دیتا ہے۔ بہت شکریہ جی، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ جی۔ اس کے زیر اثر ہے شمسی نظام، جو بلالی اذان دیتا ہے۔ صدقۂ آل مانگنے سے سوا، صدقۂ آل مانگنے سے سوا، مالکِ دو جہان دیتا ہے۔ صدقۂ آل مانگنے سے سوا، مالکِ دو جہان دیتا ہے۔ اور شعر سنیے گا، جب بھی ہو سیدہ کی بات خدا، جب بھی ہو سیدہ کی بات خدا، ان کے حق میں بیان دیتا ہے۔ جب بھی ہو سیدہ کی بات خدا، ان کے حق میں بیان دیتا ہے۔ نعرۂ حیدری لگا طاہر، نعرۂ حیدری ہمیں طاہر، نعرۂ حیدری ہمیں طاہر منزلت کا نشان دیتا ہے۔ بہت شکریہ جی۔ آسماں اور نہ یہ زمیں آزاد، آسماں اور نہ یہ زمیں آزاد، کوئی شے بھی یہاں نہیں آزاد۔ آسماں اور نہ یہ زمیں آزاد، کوئی شے بھی یہاں نہیں آزاد۔ ایک ایک کر کے مارے جائیں گے، ایک ایک کر کے مارے جائیں گے، وقت بہ وقت سب یہیں آزاد۔ ایک ایک کر کے مارے جائیں گے، وقت بہ وقت سب یہیں آزاد۔ بولنے سوچنے پہ پابندی، بولنے سوچنے پہ پابندی، ہم کسی طور بھی نہیں آزاد۔ بولنے سوچنے پہ پابندی، ہم کسی طور بھی نہیں آزاد۔ اے خدایا تیری خدائی میں، اے خدایا تیری خدائی میں سانس ملتی ہے کیا کہیں آزاد؟ اے خدایا تیری خدائی میں سانس ملتی ہے کیا کہیں آزاد؟ اور کیسے ممکن کہ کوئی ہو اتنا، کیسے ممکن کہ کوئی ہو اتنا خوبرو، دلربا، حسیں آزاد؟ کیسے ممکن ہو، کیسے ممکن کہ کوئی ہو اتنا خوبرو، دلربا، حسیں آزاد؟ ظلم کے آگے سر خمیدہ ہیں، ظلم کے آگے سر خمیدہ ہیں، ہم غلاموں سے بدتریں آزاد۔ اور شعر ہے کہ ایک در ہے، ایک در ہے وگرنہ اے طاہر، ایک در ہے وگرنہ اے طاہر، ہم نے رکھی سدا جبیں آزاد۔ ایک در ہے وگرنہ اے طاہر، ہم نے رکھی سدا جبیں آزاد۔ اور آخری غزل سے کچھ اشعار ہیں کہ چلتی راہوں میں اندھیرے بھی اجالے بھی ہیں، چلتی راہوں میں اندھیرے بھی اجالے بھی ہیں، ان میں پتھر ہیں تو کچھ پھول نرالے بھی ہیں۔ چلتی راہوں میں اندھیرے بھی اجالے بھی ہیں، ان میں پتھر ہیں تو کچھ پھول نرالے بھی ہیں۔ بھوک سے دیکھ مری جاتی ہے سب خلقتِ شہر، بھوک سے دیکھ مری جاتی ہے سب خلقتِ شہر، اور مرتے ہوئے ہاتھوں میں نوالے بھی ہیں۔ بہت شکریہ جی۔ بھوک سے دیکھ مری جاتی ہے سب خلقتِ شہر، اور مرتے ہوئے ہاتھوں میں نوالے بھی ہیں۔ اور کیا مصیبت ہے، مخالف ہیں کھڑے جتنے لوگ، کیا مصیبت ہے، مخالف ہیں کھڑے جتنے لوگ، میرے ہمدرد، میرے چاہنے والے بھی ہیں۔ بہت شکریہ۔ کیا مصیبت ہے، مخالف ہیں کھڑے جتنے لوگ، میرے ہمدرد، میرے چاہنے والے بھی ہیں۔ اور